میرے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں، علم نشرا دے سینے والا ملیا نبی ہے مدینے والا، رب دی قسم اے خزینے دی نہیں ملتی مثالیں، رب دی قسم اے خزینے دی نہیں ملتی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالیں، رب نے نبی دا شان بڑھایا، عرش بری تے کول بلایا، فرشاں تو عرشاں تے جاور دی نہیں ملتی مثالیں، فرشاں تو عرشاں تے جاور دی نہیں ملتی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں۔ ایک بڑا مشہور واقعہ ہے اور علماء کرام تو اس کو ضعیف بھی قرار دیتے ہیں، لیکن شاید میں اس کے اندر لکھ دیا میں پڑھنے لگا ہوں۔ دشمن سیہ کے بڑھڑی مائی جس دی پنڈ نبی نے چائی، دشمن سیہ کے بڑھڑی مائی جس دی پنڈ نبی نے چائی، دشمن دا بوجھ اٹھاوے دی نہیں ملتی مثالیں، دشمن دا بوجھ اٹھاوے دی نہیں ملتی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالیں۔ درود شریف